نااہل وزیراعظم نواز شریف دا غصہ برقرار احتساب عدالت دے باہر گھن گھرج سیاسی حریفاں عدلیہ تے ڈکٹیٹرز تے چڑھائی اکھے نے نظریہ ضرورت ایجاد کرن والی عدلیہ دا حامی کہنی زرداری کہیں بے کو خوش کرن کیتے مندے لیندے پن ٹیکنوکریٹ حکومت دی خواہش پوری کہنا تھی سی نویں این آر او دا تاثر بھی مسترد کر دیتا نواز شریف دی پیشی تے احتساب عدالت دے باہر سیکیورٹی سخت رہی پولیس تے ایف سی دے جوان تعینات رہے سابق وزیراعظم تے مریم نواز ہکا گاڑی وچ احتساب عدالت پہنچ گئے لیگی رہنماواں تے کارکناں دی وڈی تعداد بھی عدالت دے باہر موجود رہی پل سٹ تے استقبال کیتا میں آپ کو یہ پیغام دے رہا ہوں کہ 2018 الیکشن میں انشاءاللہ تعالی شیر دھڑے گا بھی اور واجد ضیاء کے 10 والیوم کو پھڑے گا بھی سابق وزیراعظم دے داماد کیپٹن ریٹائرڈ صفدر دی ہکواری ول جے آئی ٹی تے چڑھائی ملک دشمن کو اتا متحد تھی گن عدل تینی فضل تے یقین کرنا لے لوگ ہے سے انصاف تے یقین او وقت آسی جنہ مشرف کو کٹہرے کھڑا کتابے سی میڈیا نلگال مہاٹ